أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العظيم. सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह
وسلم عليك يا حبيب الله ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے چھوڑ دے دو عالم کا محبوب یگانہ ہے جوڑ دے دو عالم کا محبوب یگانہ ہے جوڑ دے دو عالم کا محبوب یگانہ ہے اور کل بول سے ہمیں جس نے خود پار لگانا ہے اور کل بول سے ہمیں جس نے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے سیدہ بابا ہے حسنین دنانا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے اور چلو آؤ در زہرا پر بھی لائے ہوئے دامن چلو آؤ در زہرا پر بھی لائے ہوئے دامن اے نسل کریموں کی اے نسل کریموں کی لج پالے گرانا ہے اے نسل کریموں کی لج پالے گرانا ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ کونین میں بلند ہے رتبہ حسین کا کونین میں بلند ہے رتبہ حسین کا سلطان دو جہان ہے نانا حسین کا ہے فرش سے لے کر عرش تک شورا حسین کا
مسجد کی ہر دیوار سے آتی ہے یہ صدا، مسجد کی ہر دیوار سے آتی ہے یہ صدا، سر دیتے نہ حسین تو پڑھتا نماز کون۔ دوستان محترم، مسجد میں جلد و جلد تشریف لے آئیں، محفل پاک شروع ہو چکی ہے۔ میرے اور تیاری پیاری آقا علیہ السلام ارشاد فرمایا میرے صحابہ، مسجد جنت حبیب اللہ جو اصول قرآن نے دسے آئے، کوئی اصول نہیں اس اصول ورگا چن کنہ بھی پاویں حسین ہے وے، یہ حبشی دے پیران دی تھوڑ ورگا، تے لکھا پتر زمانے تے جائے حاکم پتر جایا نہیں کسے بطول ورگا، 1 لاکھ تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا۔ محفل پاک وچ بیٹھن والے آتے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے، جنہیں آئے نے آقا دی بزم اندر، علاج پالاں دے آپ بلائے ہوئے نے، اپنا کوئی کمال نہیں رب دی سوں، سائیاں آپ ہی رنگ چڑھائے ہوئے نے، جو لگدائیں جیویں فیضانے تھے، کملی والے تشریف لے آئے ہوئے نے، بوئے بوئے تو مگنا بری گل نے، بری چیز نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہیں کوہور میں کریم ورگی، بی بی فاطمہ دے سونے لال ورگی، تتیاں پترا والیوں اے تے دسو کوئی آل حضور دی آل ورگی، ناصر شاہ کئی صدیاں بیت گیا، سنی نہیں اذان بلال ورگی، ناصر شاہ کئی صدیاں بیت گیا، سنی نہیں اذان بلال ورگی۔ اور کرم جب آل نبی کا شریک ہوتا ہے تو لاکھ بگڑا ہوا کام ٹھیک ہوتا ہے، درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، پہلے الہیاں کیا حاضر میرے حضور، پہلے الہیاں کیا حاضر میرے حضور، سوچیا نا ازما یا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگا یا صدیق نے، موسی تے ڈنگ چلے دریا ایڈی نفیس تے،
موسی تے ڈنگ چلے داریا ایڈی نفیس تے پر یار نو تے نہیں سی جگہ یا صدیق نے پر یار نو تے نہیں سی جگہ یا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے سوچو حکمرانو صاحب صدر سنو پوری بادشاہی جو کفن نہیں بنایا صدیق نے سوچو حکمرانو صاحب صدر سنو پوری بادشاہی جو کفن نہیں بنایا صدیق نے بستر نبی دے کول لگا یا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ جوڑے حسنین دے جنتاں چوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے ایہو رایاب بنائی جبریل امین لے آئے بی بی زہرا نے مگوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے شہزادے جے دو کپڑے اپنی ماں تو مانگن لگے عیدہ دیارہ سی نا شہزادے عرض کیتی امی جان ساڑھے کپڑے عید آ گئی ہے اسی نویں کپڑے پہننے نے تو بی بی فاطمہ تو زہرا نے فرمایا بیٹا اساں تیاڑے کپڑے درزی نے دے دیتے ہیں تو اللہ کریم نے جبریل علیہ السلام نے فرمایا جبریل جاؤ میرے نبی دے نواسیاں دا درجی بن کے جاؤ اور مالک کائنات خاتون جنت دے گھروں دستک دے کے اندروں آواز آئی کون دے دسیو میں مولا حسن تے مولا حسین دا درزی بن کے آیا شہزادے جے دو کپڑے اپنی ماں تو مانگن لگے شہزادے جے دو کپڑے اپنی ماں تو مانگن لگے سوال نبی دی نے پھر کیتا اللہ اگے میں دے بیٹھی عدلا سے میں دے بیٹھی عدلا سے اے تیرے نبی دے نواسے اے میرے لاڈل جائے نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے اے حوراں آپ بنائے جبریل امین لے آئے بی بی زہرا نے مگوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی نے جوڑے حسنین دے جنتاں چوائی ناتی رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے دعوت دیتا ہوں جناب اسی مسجد کے امام جناب راہ صاحب کی خدمت میں درخواست ہے کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے پیارے انداز کے اندر پیارے آقا علیہ السلام کی بارگاہ میں اپنی حاضر لیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. صبادر مصطفیٰ جا کے کمی درود و سلام میرا سلام میرا. صبادر مصطفیٰ جا کے کمی درود و سلام میرا سلام میرا. نبی دے قدماں تے سر جھکا کے کمی درود و سلام میرا سلام میرا. نبی دے قدماں تے سر جھکا کے کمی درود و سلام میرا سلام میرا. تو لے کے بوسا او جالیاں دا او جالیاں کر ماوالیاں دا. تو لے کے بوسا او جالیاں دا او جالیاں کر ماوالیاں دا او جالیاں کر ماوالیاں دا. سوال کہہ کے سوالیاں دا کمی درود و سلام میرا سلام میرا. صبادر مصطفیٰ جا کے کمی درود و سلام میرا سلام میرا. لیا مدینے دا سب نے رستہ میں تھے ہی رہ گیا ترستا. لیا مدینے دا سب نے رستہ میں تھے ہی رہ
ترستا تو جا کے روزے تے دست بستا کبھی درود و سلام میرا سلام میرا سبادر مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا سلام میرا ہوائے اتنا سوال میرا مدینے ہووے گزر جے تیرا ہوائے اتنا سوال میرا مدینے ہووے گزر جے تیرا مدینے ہووے گزر جے تیرا تو لے کے روزے دے گرد پھیرا کمی درود و سلام میرا سلام میرا تو لے کے روزے دے گرد پھیرا کبھی درود و سلام میرا سلام میرا تو سامنے روزے دیکھ لو کہ میری ترازا روزار رو کے تو سامنے روزے دیکھ لو کہ میری ترازا روزار رو کے نثار روزے دیو تو ہو کے کبھی درود و سلام میرا سلام میرا سبادر مصطفیٰ تے جا کے کبھی درود و سلام میرا سلام میرا نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرتے ہیں جناب افتخار حسین قادری صاحب. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ
جھکدا پیا اے عرش بھی فرش والے رکھن کون غریباں دی لج آیا پاویں شاہ تے پاویں گدا ہووے کاسا لے کے بوگے اگے بھج آیا ایسا کرم کریم کمال کیتا گیا جو بھکھا رج رج آیا صدیاں بعد بھی ناصر انج لگدا جویں سونا زمانے تے اج آیا صدیاں بعد بھی ناصر انج لگدا جویں سونا زمانے تے اج آیا تے اڑدے جنے شباز فضائے اندر سب تو وکھ پرواز حسین دیے کردار گفتار تے ہر ایک شے واللہ قابل ناز حسین دیے جدوں کرت قرآن دی کوئی کردہ انج لگدے آواز حسین دیے حافظ انج تے نماز نے سب پڑھ دے سب تو وکھری نماز حسین دیے حافظ انج تے نماز نے سب پڑھ دے سب تو وکھری نماز حسین دیے حبیبہ اچھی شان والے آج توں آیا تے بہار آیا حبیبہ اچھی شان والے آج توں آیا تے بہار آیا اللہ نو تو پیارا لگنا تائیوں رب نے بھی خوشیاں منایا حبیبہ اچھی شان والے آج توں آیا تے بہار آیا عرب شریف دیا سردارا آمنہ پاک دیا دلدارا عرب شریف دیا سردارا آمنہ پاک دیا دلدارا تیرے جے سونے سونیا کدوں جم دیاں نے نت مایاں حبیبہ اچھی شان والے آج توں آیا تے بہار
जिस पासे तुसां कीते इशारे तल पे उधर मस्त नजारे जुल्मतां दे बंद टूट गए तुसां रहमतां इंज बरसाया हबीबा उची शान वाले आज तू आया ते बहार आया। बस इसी नाम से राहत होगी और ये सुना है बहुत गौर अंधेरी होगी और ये सुना है बहुत गौर अंधेरी होगी कब्र का हो न रखना ऐ दिल कब्र का हो न रखना ऐ दिल वहाँ सरकार दो आलम की ज़ियारत होगी हशर का दिन भी अजब देखने वाला होगा हशर का दिन भी अजब देखने वाला होगा जुल्फ लहरा ते वो जब आएंगे नारे तकबीर अल्लाह नारे रिसालत नारे हैदरी अज़मत व शान मुस्तफ़ा हशर का दिन भी अजब देखने वाला होगा जुल्फ लहरा ते वो जब आएंगे जुल्फ लहरा ते वो जब आएंगे फिर क़यामत में भी एक और क़यामत होगी कहीं यासीन कहीं ताहा कहीं वल्लैलाए कहीं यासीन कहीं ताहा कहीं वल्लैलाए जिसकी कसमें मेरा रब खाता है जिसकी कसमें मेरा रब खाता है कितनी दिलकश मेरे महबूब की सूरत होगी महबूब की महफल को महबूब सजाते हैं आते हैं वही जिनको सरकार बुलाते हैं आते हैं वही जिनको सरकार बुलाते हैं वो लोग खुदा शायद किस्मत के सिकंदर हैं वो लोग खुदा शायद किस्मत के सिकंदर हैं जो सरवर आलम का मीलाद मनाते हैं इस आस पे जीता हूँ कह दे ये कोई आकर
इस आस पे जीता हूँ, कह दे ये कोई आकर, चल तुझको मदीने में सरकार बुलाते हैं। अब मैं बिला तखीर दावते खिताब के लिए दावत देता हूँ जनाब हजरत अल्लामा मौलाना साकिब करीमी साहब, उनकी आमद से पहले एक पुरजोश नारा, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी, हुसैनियत, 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 हुसैनियत। हजरत अल्लामा मौलाना साकिब रज़ा करीमी साहब।